ٹھیک ہے چوہدری صاحب، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے مختار بھائی، ہن میرا نمبر نوٹ کروا دیں تے سامان لے جاندا رہویں، ٹھیک ہے؟ ٹھیک ہو گیا چوہدری۔ ویکھ، گاہک ہووے تے انج دا ہووے۔ روپیہ وی 30,000 ایڈوانس دے گیا ہے تے سامان وی نہیں لے گیا۔ 1 week later. السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اچھا بھائی جان، اودوں میں چوہدری صاحب دے نال آیا ہویا تے او اج کدھرے کم گئے نیں تے آ انہاں بل دتا ہے کہ تہانوں 30,000 روپیہ جیہڑا ہے نا، او ایڈوانس وی دے گئے سن تے ایہہ سامان لینا ہے ذرا۔ سامان تے 2.5 لکھ دا ہے، چوہدری سارا 30,000 دے گیا۔ چلو کوئی نہیں، چوہدری بندہ تے چنگا وے۔ چھوٹے، ایہہ چوہدری دا سامان سارا کڈھ۔ 6 months later. Chaudhry, آ جیہڑا توں ادھار والا کلیہ میرے نال لایا ہے نا، ایہہ ساڈی ہجے پوری مارکیٹ نہیں لایا۔ تے مینوں اک گل تے دس، ایہہ کلیہ سکھیا کتھوں ای؟ مینوں پتہ سی، تیرا مارکیٹ وچ ناں ہی ایہہ چلدا پیا ہے، ادھار والا چوہدری، ادھار والا چوہدری۔ خدا دا واسطے میرے پیسے واپس کر۔ پریشان کیوں ہو گیا ہیں؟ ایہہ سب کچھ ادھار دین توں پہلے توں معلوم کرنا سی کہ ادھار والا چوہدری ہاں۔ صبر کر، تیرے پیسے تینوں مل جان گے۔ جا ٹر جا۔